ہاں جی۔ اور تے تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ بھئی سبسکرائب پہلے کر تے فیر جیہڑا ان سبسکرائب نہ کیتا کرو، کیونکہ جیہڑا ساڈا جیہڑا دل بہت بھیڑا ہو جاندا ہیگا۔ کل جیہڑا 668 سبسکرائب سی، اج جیہڑا 666 ہین گے۔ میں جیہڑا دیکھ تے بڑا جیہڑا میرا دل دکھیا ہیگا۔ اس طرح ساڈا جیہڑا دل نہ دکھایا کرو۔ اکے تے جیہڑا سبسکرائب ہی نہ کیتا، اگر کرو تے فیر جیہڑا ان سبسکرائب نہ کیتا کرو۔ ایہہ میرے بہناں بھائیاں دے اگے جیہڑا ریکویسٹ ہے کہ بھئی جیہڑا ساڈے چینل سبسکرائب کیتا کرو، ان سبسکرائب نہ کیتا کرو۔ اور تے مہمان جیہڑا چلے گئے ہن گے تے امی جان جیہڑا دانیاں دی صفائی کردی پئی ہیگی۔ کجھ تے پہلے امی جان جیہڑا صاف کر لئے ہن گے، اوہ مدثر علی چکی تے لایا گیا ہیگا، اوہ جیہڑا اوتھے سڑ تے آ گیا تے باقی ہن جیہڑا امی جان چھنڈک وغیرہ جیہڑا اوہ صاف کردی پئی ہیگی۔ چھنڈک ای تقریباً جیہڑا کلو 1.5 تے ہیگا امی جان۔ ایہہ تے کلو 1.5 توں وی زیادہ نے، انہاں دکان دے دانے آنے، اتھوں نا صدی ہوراں کول دانے لئے آنے۔ ہاں جی۔ تے انہاں دے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے اور باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تاں میں ہن جیہڑا فیصل آباد جا رہیا ہاں گا NOC بنواون۔ باقی سارا سامان وغیرہ جیہڑا اتھے موٹر سائیکل تے رکھ دتا ہیگا۔ موٹر سائیکل جیہڑا چاچو جان دا لیا ہیگا، کیونکہ جیہڑا ساڈے والے موٹر سائیکل دی جیہڑا نمبر پلیٹ نہیں لگی، کیونکہ جیہڑا قسطاں تے لیا ہویا ہیگا، اجے تک جیہڑا اوہدی نمبر پلیٹ نہیں لگی ہیگی۔ تے باقی چاچو کول منگیا ہیگا، ایہہ جیہڑا لا جاندا ہیگا۔ تے باقی اپنا سکوٹر جیہڑا چاچو جان دے دتا ہیگا، اوہ جیہڑا کوئی اپنے استعمال جیہڑا کر لوے گا۔ ہاں جی، ہن تہانوں ماموں ہوراں لا کے دتا بھئی انہاں دی قسطاں ہالے نہیں پوریاں ہوئیاں۔ ہاں جی۔ نمبر پلیٹ انہاں نوں لگی ہے، بھئی آپاں تاں کہیا بھئی ہاں جی، نال نال جیہڑا ایہدی مطلب کہ پیمنٹ کردے پئے ہاں کہ قسطاں جیہڑا پوریاں ہو گئیاں تے فیر جیہڑا نمبر پلیٹ جیہڑا لوا دیون گے ماموں جان ہوری۔ ہاں جی، پوریاں ہوئیاں تاں ہالے تے انہاں آپ ہی ایہدے کولوں لے کے دتا، جس ویلے بن گیا آپاں پوریاں پوریاں کر لیساں، جیویں دیاں بن گئیاں انہاں دے کے تے نمبر لوا۔ ہاں جی۔ تے دوآ پت توں اگے ہن کینوں نال لے کے جاواں دوآ آ؟ امی جان، ساجد علی نوں جیہڑا لے کے جاواں گا، تے باقی جیہڑا دوستاں ہورناں نوں جیہڑا میں رابطہ کیتا ہیگا، تے لیکن انہاں جیہڑا ٹائم نہیں لگا ہیگا۔ اک تے جیہڑا انہاں ہی فیس تارنی ہیگی کالج وچ، اوہ جیہڑا کجھ اوہدے جیہڑا فیس تارن وگ گئے تے کجھ جیہڑا گھر دے کناں نوں کم آن گے، تاں دی وجہ جیہڑا انہاں the time نہیں لگا۔ باقی انہاں کولوں پچھیا کیہڑا کیہڑا سامان لے جانا ہے، اوہ انہاں جیہڑا دس دتا بھئی NOC واسطے جیہڑا انہاں انہاں شیاں دی جیہڑا ضرورت ہے کہ اوہ جیہڑا سارا سامان میں جیہڑا رکھ لیا ہیگا۔ تے باقی ہن جیہڑا اتھے اپنے شہر چلدے آں گے گڑھ، اتھوں اک تے جیہڑا انہاں ساریاں کاغذاں دی جیہڑا فوٹو کاپیاں وغیرہ کروانیاں ہن گے تے اک جیہڑا فارم جیہڑا اوہ نکلوانا ہیگا، کیونکہ جیہڑا اوہدی ضرورت ہوندی کہ NOC بنواون واسطے، اوہ جیہڑا اتھوں مینوں فوٹو سٹوڈیو توں جیہڑا مل جاوے گا۔ تے باقی ہن امی جان میں فیر چلدا آں گیا۔ اوہ تے اللہ سوہنے دے سپرد نے، تے ساجن رات جا تے کوئی چیز بھلا تے وی نہ جاویں، نت نت زمیندا وی نہیں، کوئی شے رہ جاوے تے ساری مکمل کر کے لا جاویں۔ ہاں جی۔ تے عمران نال رابطہ نماشیں ہو گیا تے اس آکھیا امی جی کہ شان علی اتھے ہی آونا فیصل آباد تے اتھے لا کے نا جیہڑے میرے کول پیسے آئے نے اوہ آدھی جتنے کول اتنے لا کے تے جیہڑی ضرورت اوہنوں ہوئی میں کسے کول منگ تے وی اوہنوں پوری کرساں۔ ایہہ میں آہنی آں بھئی شان علی پت سال ونجی جاسی مڑ، بھاویں اوکھے ہو تے بھریے، بھاویں سوکھے ہو تے بھریے، بھرنے تے ضروری۔ ہاں جی۔ تے عمران آکھیا بھئی اتھوں جس ویلے نا جاندا ہوئے اس ویلے میرے کول پیسے لا کے۔ ہاں جی، کیونکہ جیہڑا بھائی عمران جیہڑا رستے چ ہی پا جاندے ہن گے، تے اتھوں جیہڑا بھائی عمران کوں میں پیسے پھڑ تے اگاں جیہڑا فیصل آباد چلا جاساں، اتھوں فیر جیہڑا NOC بنوا تے گھر واپس آ جاساں۔ تے صبح جا تے جیہڑا آخری ڈیٹ ہیگی 9 تاریخ فیس تارن دی، صبح جیہڑا میں اتھے کالج جا تے جیہڑا فیس ہی تار دیواں گا اور NOC جیہڑا اوہ وی دے دیساں۔ ہاں جی پت، بالکل پریشان تاں بندہ بڑا زیادہ ہویا کھڑا، میں آہنی اللہ کرے تے شالا تیری فیس ہی تر جاوے تے جیہڑے تیری اوہدے فیصل آباد چیزاں ہن، اوہ وی تیریاں ساریاں مکمل بن جان۔ پریشانی تاں امی جان مینوں جیہڑا کافی ساری بنی کھلی ہیگی۔ اک تاں جیہڑا مینوں نہیں پتا ہے اور ساجد علی نوں جیہڑا نہیں پتا بھئی NOC کس طرح بنوانی ہیگی۔ باقی سارا سامان تاں لئی جاندے آں گے، باقی جیہڑا اتھے چل تے جیہڑا پتا لگنا ہیگا بھئی کہ کی شے جیہڑا استعمال ہونی ہیگی وچ NOC دی۔ گھنے رش ہن، اک نا سفر زیادہ ہے، جیویں پردیس والی گل ہے، تے اللہ سوہنے دے اگوں دعا منگدی پئی آں، اللہ خیری سلامتی شالا سوہنا رب لا جنے تے سوہنا رب خیری سلامتی لائے۔ ہاں جی۔ میری دعا پوتری ہے تے اللہ سوہنے دے خصماں نے تے جاؤ تسی۔ ہاں جی، چلو ٹھیک ہے امی جان، اللہ حافظ۔ ہاں جی۔ باقی ساجد علی جیہڑا تیار ہویا کھلا ہیگا، تے اوندا جیہڑا شکریہ ہیگا، کیونکہ امی جان جیہڑا اتنی ٹھنڈ جیہڑا کوئی نہیں جاندا ہیگا نال۔ ہاں جی، اس نوں وی نالے تھوڑا بہتا پتہ وی ہے، ساجد نوں تے پت تینوں ہالے پورا پتہ وی نہیں آ۔ نہیں امی جان، اوہنوں کوئی نہیں پتہ ہیگا، کیونکہ جیہڑا اوہدی NOC جیہڑا کسے ہور نے بنوا تے دتی ہیگی۔ ہاں جی۔ مینوں ایہہ نہیں پتہ بھئی کسے بنوا کے دتی۔ ہاں جی، اوہنوں جیہڑا کسے ہور نے بنوا تے دتی ہیگی۔ اچھا۔ تے چلو رلے جا مڑ دو جیہڑے نے ہوون نا تے رلے جاون تے مڑ چلو۔ ہاں جی۔ بندے نوں نا اک سانگا بن جاندا۔ ہاں جی۔ تے جاؤ تسی، میں ساجد نوں بلا لاں تے جاؤ۔ ہاں جی، چنگا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اور تے میں شہر چوں گھر واپس آ گیا، لیکن جے نا NOC نہیں اج بنی آ گئی، او وی جے نا تہانوں بن بن دسدے آں گے۔ تے اور اچانک ہی جے نا مہمان آ گئے، بھائی احمد ہوری آن گئے۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ السلام علیکم خالہ جی، اور سناؤ بھائی جان؟ اللہ پاک دے بڑے احسان۔ اج تے بڑا جے نا سرپرائز ہی دے دتا نے۔ کیتا ہیگا سی، میں کہ توں جیہڑا نا جھڑ نہ لے کے آویں، دھپ ہی ایویں۔ ہاں جی۔ اسی آ جاواں گے۔ ہاں جی، دعاواں تے میں کافی ساریاں منگیاں آن کے، تے بس جے نا قبول تے ہو گئیاں۔ اج گرمی والی تو دھپ ہے جی۔ ہاں جی۔ تیز نہیں ہوندی۔ ہاں جی۔ اس طریقے دی بہت زیادہ تیز دھپ ہے۔ ہاں جی، تے باقی بھائی ہور جے نا اگاں جاؤ مان تے او جے نا اتھے ہی ہو لین گے۔ ہاں جی۔ کل اسی پھر آواں گے۔ ہاں جی۔ جیہڑا نا کم ہے چھوٹا۔ ہاں جی، اسے طرح بھائی جان جے نا چکر لائی رکھیا کرو، ساڈا ہی جے نا دل ہولا ہو جاندا ہیگا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ اج تے تساں بھائی جے نا کھانا پانی جے نا نہیں کھادا پیتا ہیگا، صبح جے نا۔ ہاں جی۔ ہاں جی، صبح انشاءاللہ تہانوں کھوا پوا تے گھلاں گے۔ ہاں جی۔ تے چلو ٹھیک ہے پھر۔ ہاں، اسی چلنے آں۔ ہاں جی۔ کل انشاءاللہ ضرور آواں گے۔ ہاں جی۔ اور تے مہمان جے نا چلے گئے ہن گے تے امی جان جے نا دانیاں دی صفائی کردی پئی ہیگی۔ کچھ تے پہلے امی جان جے نا صاف کر لے ہن گے، او مدثر علی چکی تے لایا گیا ہیگا، او جے نا اوتھے سڑ تے آ گیا تے باقی ہن جے نا امی جان چھنڈک وغیرہ جے نا او صاف کردی پئی ہیگی۔ چھنڈک ہی تقریباً جے نا کلو 1.5 تے ہیگا امی جان۔ ایہہ تے کلو 1.5 توں وی زیادہ نے۔ انہاں دکان دے دانے آنے، اتھوں نا سدی ہوراں کول دانے لئے آن۔ ہاں جی۔ تے انہاں دے وچ نا گند زیادہ ہوندا، دکان دے دانیاں دے وچ کوئی جیہڑا مڑ نا، جیہڑا چھنڈوک کوئی دا، جیہڑی وی مائی چھنڈے تے او دکان تے دیویں تے چھنڈوک ہو جاندا یا ماڑے موٹے۔ ہاں جی، او کیہڑا کس طرح سی جے نا ہن چھنڈک جے نا وچوں آ گئے، اسے طرح ہی مطلب کہ چھنڈک وغیرہ جے نا وچ دے ہن گے۔ تے او تاں دی وجہ نال ایہہ چھنڈوک زیادہ نکلا۔ چلو آپاں کوئی میو لا لیساں یا کوئی مرچاں لا لیساں۔ تے میں ہن بہوں دے لینی آں تے دے کے۔ او شان علی پت توں گیا تے مڑ تیرا کی بنیا دوے دا؟ کی او؟ او امی جان NOC بنوانی ہے تے میں تے جے نا گیا سو، اتھے جے نا پہلے تے شہر گیا، اتھوں جے نا فارم وغیرہ جے نا میں کڈوائے ہن گے تے اوتھے شہر وچ ہی اک جے نا کافی سارا ٹائم لگ گیا تے پھر جے نا انہاں فارماں دے اُتے استاد کول جے نا سائن کروانے آن گے۔ پھر میں سکولے گیا استاد کول، اوتھے جے نا کافی سارا ٹائم لگ گیا تے استاد نے پھر جے نا کہیا ہیگا بھئی توں جے نا صبح چلا جاویں، NOC بنوا لویں، کیونکہ جے نا ہن تقریباً 12، 1 the time ہویا کھڑا ہیگا، 2، 3 وجے جے نا دفتر بند ہو جان گے تے صبح جے نا میں چلا جاساں تے NOC بنوا لیساں۔ اور میں ایہہ آکھ رہی ہاں جی بھئی او دمی صبح تیرا لازمی بن جاسی۔ ہاں جی امی جان۔ چلو تاں وی شکر ہے، نہیں تے میں آہنی ہاں بھئی آدے استاد نوں آکھ کے یا ہور کسے آدے نوں دوست نوں آکھ تے او لازمی آدا بنوانا ہے۔ ہاں جی۔ چلو تینوں نہیں پتہ لگدا تے توں کسے نوں آکھ تے بنوا دے۔ ہاں جی۔ تے شاہین ہوری کپڑے دھوون وگ گئیاں۔ ہاں جی۔ کل دھونے نے، کل نہ توں ول نہیں چلے ہویا تے اج میں آکھیا تسی نا کپڑے دھو لو۔ ہاں جی۔ تے میں دانے وی چھنڈ لینی آں تے نا میں جیہڑا گھر دا کم ہے او وی کر لینی آں تے غنی تے عبدالرحمان دا وی خیال میں کر لینی۔ ہاں جی۔ تے اودے گئی ہوئی کپڑے تے سمیرا ہوری آپاں کول نا۔ ہاں جی، او اچانک ہی جے نا آ گئے نا جی۔ تے میں کم نوں لگی بیٹھی آہی، توں ہی آ گئے۔ ہاں جی۔ چلو نا، او آ رہے وعدے تے تاں پورے ہی رہے۔ ہاں جی۔ ہاں جی، تے آپاں نوں آئے بھی کھارے، اسے بھی کہ نہ اسے بھی کدوں جانے آں آپاں نے ساڈے لے ویاہ۔ ہاں جی۔ میں آکھیا کوئی کم انہاں نوں لگ گیا سی، کم کرن لگ گئے سی، تے ہاں جی۔ نہ وی آن، انہاں the time نہ وی لگدا۔ ہاں جی۔ باقی مینوں تے جے نا بہت زیادہ پریشانی بنی کھلی ہیگی NOC دی، پتہ نہیں کس طرح بننی ہیگی، کیویں نہیں بننی ہیگی۔ باقی اج جے نا ساجد علی نوں نال لایا گیا، ساجد علی نوں نہیں پتہ ہیگا، صبح جے نا کسے ہور دوست نوں نال لا جاساں، کیہڑے نوں بھئی پتہ ہیگا کس طرح بننی ہیگی۔ دھول مٹی جے نا کافی ساری دانیاں چ آئی گئی۔ غنی تے چھاپا نہیں سارے اکٹھے کر کر کے تے لیا کے۔ ہاں جی، او جے نا اپنی دکان توں چک لیاندا ہیگا، ادھر جے نا شاپر وغیرہ جے نا سٹ جاندا ہیگا۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جے نا کھڈے والا پانی کڈھدی پئی ہیگی۔ ہاں جی، آ جیہڑا نا غنی تے عبدالرحمان سارا پانی ویٹ ویٹ تے نا سارے آپ ہی بھج بھج تے۔ ہاں جی۔ اگر ٹھنڈ لگ جاسی، سیما ہوری تالی کپڑے دھو کے نہیں آئیاں۔ ہاں جی۔ تے میں آکھیا میں پانی کڈھ کے باہر ویٹ لینی آں۔ ایہہ غنی تے عبدالرحمان تاں کھلونا، نہیں تے نہیں کھلوندے۔ ہاں جی۔ اس پاسے چھڈ آئی آں۔ ہاں جی۔ میں ہن پانی کڈھ لینی آں، تے نہیں تے مڑ وی اس نا پانی دے وچ۔ ہاں جی۔ باہر لے گئے۔ میں کڈھ کے پانی سٹی آ۔ ہاں جی۔ تے اور تے محمد عثمان جے نا 10 روپیے جوڑ رہیا ہیگا۔ ہاں جی، غنی پاڑ دتے نیں۔ جڑ گئے نیں؟ جڑ گئے۔ سارے جن اس نے پھاڑ دتے نیں گے۔ اور تے شاہین ہوری کپڑے دھو تے جنہاں گھر آ گئے نیں، کجھ جنہاں اپنی تار تے جنہاں سٹ دتے نیں گے تے کجھ جنہاں ایدھر چاچو ہوراں دی تار تے جنہاں سٹے نیں گے۔ اور امی جان جنہاں چاہ بناندی پئی ہیگی، کیونکہ صبح اسی جنہاں چاہ نہیں بناندے ہیگے، صبح جنہاں روٹی نال ہی ناشتہ کردے ہیگے تے دوپہر ٹائم جنہاں چاہ بنا لیندی ہے۔ ہاں جی، دودھ ابلیا پیا تے میں ہن پتی پا لینی ہے۔ ہاں جی۔ عثمان علی اگ چ بلیندا پیا۔ دودھ ابل جاوے تے فیر جے نا چاہ تے اتنا زیادہ جے نا ٹائم نہیں لگدا، اس ویلے جے نا تیار ہو جاندی ہے۔ ہن نا یا تے پلیٹ دینی ہے تے اس ٹائم تے نا ابالا آ جاندا، او وچے پانی پا لینے آں تے او جاندا پک دودھ تے پانی رل کے۔ ہاں جی۔ تے یا ابالا آیا اتوں پتی چ پائی تے ابالا آیا تے چاہ پک جاندی ہے۔ ہاں جی۔ تے ہن شوان علی پی لیندا تے عبدالرحمان تے غنی آ جاندے نیں، ماں دی منہ ہتھ دھوندی ویندی ہے، جو کپڑے دھوون دی ہوئی۔ ہاں جی۔ کپڑے کرا لیندی ہے۔ اور تے تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ بھئی سبسکرائب پہلے کر تے فیر جے نا ان سبسکرائب نہ کیتا کرو، کیونکہ جے نا ساڈا جے نا دل بہت بھیڑا ہو جاندا ہیگا۔ کل جے نا 668 سبسکرائب سی، اج جے نا 666 ہین گے۔ میں جے نا دیکھ تے بڑا جے نا میرا دل دکھیا ہیگا۔ اس طرح ساڈا جے نا دل نہ دکھایا کرو۔ اکے تے جے نا سبسکرائب ہی نہ کیتا، اگر کرو تے فیر جے نا ان سبسکرائب نہ کیتا کرو۔ ایہہ میرے بہناں بھائیاں دے اگے جے نا ریکویسٹ ہے کہ بھئی جے نا ساڈے چینل سبسکرائب کیتا کرو، ان سبسکرائب نہ کیتا کرو۔ امی جان، چاہ تے ہن تیار ہو گئی ہونی ہیگی۔ ہاں جی، چاہ تیار ہو گئی ہے بالکل۔ ہاں جی، امی جان سبسکرائب کر تے فیر جے نا مطلب کہ او ان سبسکرائب کر دیویندا ہیگا، مطلب کہ او سبسکرائب نہیں ہوندا ہیگا۔ بھاویں چاہ وی ابل تے پی جائے، یا تو گل کیتی ہے تے میرے دل دے وچ ہو گئی ہے، میں آکھیا پر ایہہ کی مسئلہ بن گیا۔ ہاں جی، امی جان نوں تاں پتہ ہی نہیں ہیگا بھئی ایندا۔ مینوں تے اس گل دا پتہ وی نہیں، تے میں تاں اگے زیادہ پریشان ہو جانی ہاں۔ تے اسی اس واسطے جانے ہاں بہناں بھائیاں لے جیہڑے وی ہن تے وچ نا ولاگ دے وی دسنے ہاں۔ وی جیہڑی گل دی سانوں نہیں وی سمجھ آ نا، او وی ساڈی نا۔ نہیں امی جان، او گل نہیں ہیگی بھائی، جے نا سبسکرائب کر لیندے ہن گے تے فیر جے نا بھائی مطلب کہ نہیں سبسکرائب کردے ہن گے، او جے نا مطلب کہ او بٹن منڈ دیندے نیں، فیر جے نا نہیں سبسکرائب ہو جاندا ہیگا۔ نہیں، نہیں، انج نہ کیتا کرن نا، سانوں خوش کر کے تے مڑ ناراض نہ کیتا کرن نا۔ ایہہ جتنے کُ میرے پتر دھیاں۔ ہاں جی، اک اک سبسکرائب جے نا کیویں کیویں اک اک ودھدا ہیگا نا، اسی جے نا بہت زیادہ خوش ہوندے آں گے۔ تے کس ٹائم جے نا دو گھٹے ہن گے اچانک ہی جے نا، میں تاں فیر جے نا پریشان ہونا ہی ہیگا۔ باقی جے نا ریکویسٹ ہے کہ اس طرح جے نا نہ کیتا کرو۔ ایہہ مہربانی میرے پتراں دھیاں دے، بہناں بھائیاں دی، جنے وی ہے انہاں وچ ولاگ دے، جیہڑا انہاں سب دی مہربانی ہے۔ ہن اس طرح نہ کریں۔ ہاں جی۔ اس طرح دا اسی راضی نہیں ہاں۔ ہاں جی۔ تے پریشان ہو جانے۔ ہاں جی۔ چاہ پک گئی ہے، عثمان علی دے لئی۔ ایہہ رویکی وی گرم ہو گئی تے ہتھ نہ۔ ماشاءاللہ، چاہ دیکھو جی، انہاں ہنے ہی ابلن لگ گئی ہے۔ او جناب نا پلیٹ دے پتی لگ گئی ہے۔ ہاں جی۔ او ابلدی رہی ہے اس طرح دی تے نا۔ غنی تے عبدالرحمان پیالیاں چ دے رہی، انہاں واسطے آ پیالیاں پئیاں۔ ہاں جی۔ دوپہر ٹائم جے نا چاہ اچھی لگدی ہیگی، صبح ٹائم جے نا فیر روٹی نال ہی ناشتہ کر لویندا ہیگا تے کیونکہ سردی دا موسم ہیگا، فیر جے نا دوپہر ٹائم اسی چاہ بنا لویندی ہیگی۔ ہاں جی۔ او صبح پتر ایہہ ہے نا مڑ نا نال دوا کوئی تھوڑے جی چوپڑیاں یا پرونٹھے ہو جاوے نا۔ ہاں جی۔ تے نال بندہ اچار ہو جاندا یا نال بندہ نا مرچ وغیرہ جے نا تڑکا لویندی ہیگی، ہاں جی۔ عثمان پتر۔ شان پتر، توں وی پی لے۔ ہاں جی، میں جے نا چاہ پی لیندا ہیگا۔ اج امی جان نے بنائی ہیگی، اس توں پہلے جے نا محمد عثمان نے بنائی ہیگی۔ محمد عثمان نے تاں جے نا کافی اچھی بنائی ہیگی، تے امی جان تاں جے نا فیر اچھی بناندی وی ہیگی نا۔ ہاں جی۔ ہن اج پتہ لگ جاندا نا، عثمان دے دل لگدی ہے میری۔ ہاں محمد عثمان، تیرے والی چنگی ہے کہ امی جان والی؟ صحیح ہے اج۔ امی جان والی صحیح ہے؟ او پتہ بڑا سیانا ہے، او آہندا بھئی جیہڑی امی دی ذات ہے نا، ہاں جی۔ او بالکل بھاویں میرے کول وی صحیح پکی تے امی کول نہیں پکی، تے میں آکھاں امی کول صحیح پکی ہے۔ ہاں جی۔ اور تے تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کیتی کرو، اگے بہناں بھائیاں جے نا شیئر کیتا کرو۔ جنہاں بہناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او جے نا سبسکرائب ہی کر لون۔ سبسکرائب کیتا کرو، لیکن جے نا ان سبسکرائب نہ کیتا کرو۔ ایہہ میری تہاڈے تمام بہن بھائیاں دے اگے جے نا اج ریکویسٹ ہے کہ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔